پوچھیا جے کدی بیٹی اج قرآن دی کنی تلاوت کیتی ہو؟ کدی بیوی نو پوچھیا جے کہ میری بیوی اج کنی قرآن دی تلاوت کیتی ہو؟ جے نہیں کدی سوال کیتا تے پھر فکر کرو، جے کیتا جے تے پھر شکر ادا کرو۔ کل ایک بزرگ رو رہے، سفید داڑھی ہے بزرگاں دی، تے مینوں روک لیا تے کہن لگے قاری صاحب جیڑا روگ مینوں لگا ہے اللہ کسے نو نہ لاوے۔ لوگ کہندے نے قاری صاحب میرے لئی دعا کر دیو اللہ مینوں پتر بھی دے وے تے مینوں دھیاں بھی دے وے۔ میں کہنا وا اللہ اولاد دے وے ہی نہ، بندہ انجی زندگی گزار لے جنہ میں دکھیاں۔ الصلاۃ والسلام علی سید الرسل و خاتم الانبیاء ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَيُزَكِّيهِمْ إِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ۔ قال النبي صلى الله عليه وسلم من سره أن يحب الله ورسوله فَلْيَقْرَأْ فِي الْمُصْحَفِ۔ یہی آرزو ہے کہ تعلیم قرآن عام ہو جائے، یہی آرزو ہے کہ تعلیم قرآن عام ہو جائے، ہر پرچم سے اونچا پرچم اسلام ہو جائے، نہ رہ جائے اس دنیا میں، نہ رہ جائے اس دنیا میں
میرے اللہ نافرما محمد کا عاجز کی دعا ہے اگر منظور ہو جائے۔ سامعین محترم، جامعہ مسجد تقوی اہل حدیث اندر جمع ہون والے میرے مسلمان بھائیوں اور میری مسلمان بہنوں، میری دلی دعا ہے کہ اللہ تساں سب دا قدم قدم آنا اللہ اس نو اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے۔ اللہ دے فضل و کرم اور اس دی رحمت دے نال، اس دی دتی ہوئی توفیق دے نال یار تساں وی نماز عشاء با جماعت ادا کیتی ہے تے میں بھی با جماعت ادا کیتی ہے۔ یار اے دے اندر تہاڈا کوئی کمال نہیں جے، میرا کوئی کمال نہیں جے، یہ صرف اور صرف میرے سونے رب دا فضل ہے۔ رب نے یار تانوں چن لیا جے، پسند کر لیا جے، تسی چنیدہ جے، تسی پسندیدہ جے۔ اس محلے چ تھوڑے لوگ رہ رہے ہیں، تھوڑے لوگ گھراں دے اندر موجود نے۔ یار اللہ نے تانوں پسند فرما لیا ہے۔ کدی نہیں کہنا کہ یار میں وقت دا پابند بڑا ہوں، میں ٹائم نال گھروں وضو کر کے آ جانا، میں توجہ بڑی کرنا وا۔ اللہ والیا تو توجہ کی کرنی ہے، تیرے تے سونے رب دا فضل ہو گیا ہے۔ تسی نہیں آئے، تہاڈا رب تانوں لے آیا ہے۔ ہن کہنا پتہ کی ہے، میرے مالکا، میرے سونے ربا، اسی آپ نہیں آئے، تسی سانوں لے آئے جے۔ اللہ جی ہن ساڈے تے فضل و کرم کر کے ساڈے گناہ معاف کر دیو تے انہاں دی صف اندر شامل فرما دیو جنہاں نوں تسی بغیر حساب و کتاب دے اپنی جنت دا مہمان بنانا۔ پہلی جڑی میری نصیحت ہے نا، میں بہت نصیحتیں ہی کرنی ہیں۔ پہلی میری نصیحت ہے وے، کوئی بھی موقع ہوئے تے اپنے رب دے نام وڈا تے اچا کری جانا ہے۔ یہی کہنا الحمدللہ، اللہ تیرا شکر ہے، بچے میرے آکھے لگ دے نے تیرا شکر ہے، تیرا فضل ہے، بیوی میرے آکھے لگ دی اللہ تیرا فضل ہے، اللہ جے میں نماز 5 ٹائم مسجد اندر با جماعت ادا کر لینا تیرا فضل ہے، اللہ بچے سونی کمائی کر کے لے آندے پے نے اللہ اے تیرا ہی فضل ہے۔ بس ہر موقع تے رب دے نام اچا کرنا ہے، بڑا کرنا ہے، تے رب تانوں کسے میدان وچ نیواں نہیں ہون دے گا۔ آج میرا دل بڑا ہی خوش ہے۔ خوش پتہ ہے کیوں ہے؟ اے بچے ویکھ کے، اے چٹے لباس والے، میں انہاں بچیاں واسطے، انہاں طالب علماں واسطے دعا گو ہاں، اللہ انہاں نوں صحت دے دے، عافیت دے دے، ایمان والی زندگی نال مالا مال فرمائے۔ اللہ انہاں بچیاں نوں اپنے والدین واسطے بہترین صدقہ جاریہ بنا دے، اللہ اساتذہ واسطے بہترین صدقہ جاریہ بنا دے۔ اوے تسی بھی پیچھے نہیں، جیڑے بچیاں دی تعلیم و تربیت تے خرچ کردے نے انہاں لئی بھی یہ بچے بہترین صدقہ جاریہ جے، تے کدی اس کام دے اندر پیچھے نہ رہا جے۔ میری نصیحت بس کوشش اندر لگے رہا جے، بچہ پڑھ جائے گا، ہیرا بن جائے گا، ساری زندگی واز و نصیحت کرے گا، انشاءاللہ تانوں دا اجر ملتا رہے گا۔ حضرات محترم، قرآن مجید بڑی ہی روحانی، نورانی، انقلابی کتاب ہے۔ کیونکہ آج بچیاں نے 3 بچے ایسے نے جنہاں نے قرآن مجید بسم اللہ دی بات لے کے والناس دی سین تک پورے قرآن نو اپنے سینے دے اندر محفوظ کیتا ہے، تے اس حوالے نالی اج یہ پروگرام منعقد کیتا گیا ہے۔ میں اسے حوالے نالی چند باتاں تساں احباب دے گوش گزار کرنا وا۔ ماشاءاللہ خطیب پاکستان حضرت مولانا
امانت الرحمن عثمانی حفظہ اللہ، اور اسی طرح فضیلت الشیخ عظیم عالم دین، عظیم محقق عالم دین برادر مکرم حضرت مولانا عبدالرزاق صاحب حفظہ اللہ تعالی تشریف لے آئے، میں انہوں نے اہلا سہلا مرحبا کہنا۔ حضرات محترم، قرآن مجید بڑی ہی روحانی، نورانی، انقلابی کتاب ہے۔ وہ نشہ بادشاہاں دے محلہ اندر نہیں، جیڑا نشہ اللہ نے اپنی کتاب قرآن مجید اندر رکھے۔ اسی لئی اللہ دے محبوب پیغمبر دعا کریا کردے سن، اللہم اجعل القرآن ربیع قلبی، اے میرے اللہ قرآن نو میرے دل دی بہار بنا دے۔ اللہ قرآن نو ساڈے دل دی بہار بنا دے۔ اللہ سانو قرآن دوست بنا دے۔ اللہ سانو قرآن دا پیار دے دے۔ قرآن تو دوری دا عالم وے کہ سال سال گزر جاندہ ہے، اسی قرآن کھول دیں۔ ساڈے کول فیس بک واسطے بڑا ٹائم ہے، واٹس ایپ واسطے بڑا ٹائم ہے، ایک نہیں ٹائم تے رب دے قرآن واسطے ٹائم نہیں۔ اوے میرے بچیو، پرفتن دور جے، پرفتن دور، سجے کھبے سامنے پیچھے فتنے ہی فتنے نے۔ پرفتن دور دے اندر خیر دے وچ جے، قرآن نال جڑ جاؤ، قرآن نال وابستہ ہو جاؤ، خیر دے وچ جے۔ وہ گھر جس گھر دے اندر قرآن دی تلاوت نہیں، وہ گھر قبرستان جے، وہ مردہ خانہ جے۔ جس دکان دے اندر قرآن دی تلاوت نہیں، وہ دکان مردہ خانہ ہے۔ جیڑی فیکٹری دے اندر قرآن دی تلاوت نہیں، وہ فیکٹری مردہ خانہ ہے۔ قرآن نال جڑ جاؤ، قرآن نال وابستہ ہو جاؤ۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، من سرہ ان یحب اللہ ورسولہ فلیقرأ فی المصحف، جیڑا بندہ یہ پسند کردا ہے کہ وہ دا سونے رب نال پیار پیدا ہے، سونے نبی نال پیار پیدا ہے، انہوں چاہیے کہ قرآن کھولے، قرآن پڑھے۔ تو میں یہ بھی نہیں تانوں اج کہن لگا کہ یار روز دا ایک سپارہ ہی پڑھنا ہے، یہ بھی نہیں کہن لگا کہ یار ادھا ہی پڑھنا ہے۔ اور یار 5 ایتاں پڑھو، پر ایتاں پڑھنیاں نے تے او دے تے تدبر کرنا ہے، غور کرنا ہے کہ سونا رب کہہ کی رہا ہے۔ میں ایک بزرگاں نو نا قرآن مجید دی تلاوت کردیاں ویکھیا، بزرگ قرآن دی تلاوت کر رہے ہیں، میں تانوں مثال دینا وا کہ ایت پڑھتے ہیں الحمدللہ رب العالمین، ایت پڑھی تے بابا جی خاموش ہو گئے۔ اچھا میں بابا جی ال ویکھدا پیا ہاں، خاموش ہوئے، تھوڑی دیر غور و فکر کرتے رہے، تے پھر بابا جی کمبنا شروع ہو گئے تے اکھاں وچوں آنسو جاری نے۔ پھر کنی دیر آنسو بہتے رہے، پھر اگلی ایت پڑھی، پھر تدبر کرتے رہے، پھر اگلی ایت، رو رہے نے، نال قرآن دا مطالعہ جاری ہے۔ یار قرآن تے غور و فکر کرنا ہے، بڑی عظیم کتاب ہے، یہ جیڑا بھی جڑ جائے انہوں شان ملتی ہے، انہوں مقام ملتا ہے۔ آئیے ذرا توجہ فرمائیے، امام الانبیاء جناب محمد رسول اللہ، زینت کعبہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین۔ قرآن ایسی عظیم کتاب جو ہے، نوجوانوں اللہ تمہاری جوانی اندر برکت فرمائے، میرے بزرگوں اللہ تمہارے اخلاص اندر برکت فرمائے، میری بیٹیوں اللہ تمہیں شرم و حیا دی دولت نال مالا مال فرمائے۔
قرآن بڑی عظیم کتاب دے، جیڑا بھی قرآن نال جڑ جائے، جیڑا بھی قرآن نال تعلق نو استوار کر لوے، اللہ نو عزت دے دے دے، اللہ نو شان دے دے دے، اللہ نو مقام دے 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 نے۔ غزوہ احد کا منظر میری آنکھاں دے سامنے آ رہے ہے۔ اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم 70 دے قریب میرے محبوب پیغمبر دے جان نثار احد دے میدان دے اندر شہید ہوئے نے۔ جدو نبی دے صحابہ شہید ہو گئے، انہاں دیاں قبراں بنیاں، میں سونے نبی دے بارے پڑھے ہے، جدو قبراں تیار ہو گئیاں تے مدنی کریم خود قبر دے اندر اترے نے تے پڑھائی ایک عظیم شان جملہ ارشاد فرمایا۔ آپ فرماتے نے میرے صحابہ، پہلے مینوں قبر دے اندر اس نو پکڑاؤ جنوں قرآن بہتا یاد ہے۔ کی پتہ چلیا کوئی عزت ملتی جے قرآن نال، شان ملتا جے قرآن نال، قرآن نال جڑ جاؤ۔ اے میرے بچیوں قرآن نال وابستہ ہو جاؤ۔ محبوب پیغمبر نے فرمایا ان اللہ یرفع بہذا الکتاب اقواما، قرآن ایسی عظیم کتاب ہے جڑا بھی یہ نال جڑ جائے اللہ نو عزت عطا کر دینے، اللہ نو شان عطا کر دینے۔ میں جامع ترمذی کتاب الجنائز اندر پڑھے ہیں، اللہ دے محبوب پیغمبر دے صحابی سن، اپنے خال کے حقیقی نو جا ملے۔ ایتھے بھی میں تہاڈے لئی ایک دعا کرن لگا وا، اللہ پتہ نہیں کس ویلے تیرا صدا آئے تے اسی ککڑا مار کے ٹر جائیے۔ میرے اللہ موت آئے تے اسلام تے موت آئے، اللہ خاتمہ ایمان تے کرنا، اللہ ساڈا زندگی دا اینڈ سونا کر دینا۔ اے دعا لازمن کریا کرو، اللہم انا نسألک حسن الخاتمہ، اللہ میری زندگی دا اینڈ سونا کر دئی، اللہ میری زندگی دا خاتمہ چنگا کر دئی۔ میں جڑی بات عرض کرنا چاہنا، محبوب پیغمبر دے صحابی دنیا تو چلے گئے، میں حدیث اندر پڑھے ہے، رات دا ویلے اللہ دے محبوب پیغمبر دے ہاتھ دے اندر لال ٹائنے قبرستان مدنی کریم جا رہے نے تے محبوب پیغمبر نے اپنے صحابی کا جنازہ پڑھایا۔ ماشاءاللہ ماشاءاللہ لا قوت الا باللہ۔ توجہ میرے ارے، امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنے صحابی کا جنازہ پڑھایا تے جنازہ بھی پڑھایا، دعاواں بڑیاں کیتیاں مدنی کریم نے، روندے رہے تھے دعاواں کردے رہے۔ پھر جدوں صحابی نو دفن کرن دا موقع آیا، صحابہ کہندے نے اللہ دے نبی خود قبر دے اندر اترے۔ اس طالب علم نو اے سمجھ آئی جے بڑے نصیباں والے سنو، بڑے بختاں والے سنو جنہاں دے لئی محبوب پیغمبر خود قبر دے اندر اترے نے۔ آقا قبر اندر اترے، آپ نے اپنے ہتھاں دے نال اپنے صحابی نو قبر دے اندر اتارے، ایدی تدفین ہوئی ہے۔ تدفین تو بعد محبوب پیغمبر نے دعا نہیں ہاتھ اٹھا لے، صحابہ کہندے نے اللہ دے نبی دعاواں کری جا رہے نے تے آقا روئی جا رہے نے، دعاواں کر دے رہے روندے رہے، اینا روئے کہ آپ دی تاری بھیگ گئی۔ تے جدوں دعاواں تو فارغ ہوئے نے، مدنی کریم تے صحابی کہنے لگے اللہ دے نبی جی آخر گل کیے، اللہ دے نبی جی آخر وجہ کیے، تسی پہلے جنازے اندر بڑیاں دعاواں کیتیاں، آقا جی ہن قبر تے دعاواں والی اخیر کر چھڈی جے۔ محبوب پیغمبر نے پڑھائی انمول جملہ ارشاد فرمایا، آپ فرماتے نے اینیاں دعاواں میں اس لیے کیتیاں نے انہو قاری لکتاب اللہ، اے اللہ دے قرآن دا قاری ہے، اے دا رب نال رابطہ بڑا مضبوط ہے۔ اوہ میرے بچیو پتہ نہیں کس موڑ تے میری تیری زندگی دی شام ہو جائے، رب نال اپنا رابطہ مضبوط کر لو، اپنا تعلق باللہ مضبوط کر لو، رب نال تعلق سونا بنا لو تے رب نال تعلق بندا جے جدوں تہاڈا قرآن نال تعلق استوار ہوئے گا، جدوں قرآن نال جڑ جاؤ گے، قرآن نال تہاڈا پیار پہ جائے گا۔ بس قرآن کھول لیا کرو تے بیٹھ کے قرآن پڑھیا کرو تے رب نال گلاں کریا کرو۔
ओए नौजवानों मैं तुहानू इमाम अहमद बिन हंबल दी गल सुनाना वा, तवज्जो मेरे अल करना। इमाम अहमद बिन हंबल राहिमहुल्लाह उन्हां दे मैं बारे पढ़े है। इमाम अहमद बिन हंबल अपने घर अंदर आए ते आके अपनी बच्ची नू पुछन लगे, बेटी मैनू एक गल ते दस। जी अबू जी, नी मेरी धीए दस, एक दिन दे अंदर कुरान मजीद की कितनी तलावत कर लेनी है? बस थोड़ी देर लिए सोचो। कदी तुसी भी पूछे अपनी बच्ची नू, कदी पूछया जे कि बेटा अज कुरान की कितनी तलावत की है? पूछया जे कदी बेटी अज कुरान की कितनी तलावत की हो? कदी बीवी नू पूछया जे कि मेरी बीवी अज कितनी कुरान की तिलावत की हो? जे नहीं कदी सवाल किया तो फिर फिक्र करो, जे किया जे तो फिर शुक्र अदा करो। इमाम अहमद बिन हंबल राहिमहुल्लाह कहने लगे, बेटी एक दिन कितनी कुरान की तिलावत करनी है? बच्ची बोल उठी, कहने लगी अबू जी आटा गूंदते हैं, अबू जी घर के काम काज करते हैं, बर्तन धोते हैं, अबू जी तुहाडी बेटी एक दिन के अंदर कुरान मजीद के 5 सुपारियां की तिलावत कर लेती है। यार जिस घर के अंदर आटा गूंदिया कुरान की तिलावत होए, जिस घर के अंदर झाड़ू देदिया कुरान की तिलावत होए, मैनू दसो उस घर के अंदर बरकत नहीं आएगी तो की आएगा? उस घर के अंदर खैर नहीं आएगी तो की आएगा? मैनू याद है कल ही एक बुजुर्ग रो रहे, सफेद दाढ़ी है बुजुर्गां दी, ते मैनू रोक लिया ते कहन लगे कारी साहब जेड़ा रोग मैनू लगा है अल्लाह किसे नू ना लावे। लोग कहंदे ने कारी साहब मेरे लिए दुआ कर दो, अल्लाह मैनू पुत्र भी देवे ते मैनू धीआं भी देवे। मैं कहना वा अल्लाह औलाद देवे ही ना, बंदा इंजी जिंदगी गुजार लवे जिन्ना मैं दुखियां कायनात विच इन्ना दुखी कोई नहीं। ओए लोगो जेड़ा मैं पैगाम देना चाहना, ए रोग दा इलाज अल्लाह दे कुरान अंदर, जे कुरान अंदर ओए कुरान नाल जुड़ जाओ, हर रोग हर हम हर गम दा इलाज कुरान अंदर है। बेटियां दे रिश्तियां दी वजह तो परेशान है, इलाज कुरान अंदर है। ओए नौजवानों चाहते हो अल्लाह तुहानू अच्छा रोजगार देवे, कुरान नाल जुड़ जाओ, कुरान नाल वाबस्ता हो जाओ। चाहते हो अल्लाह साडे घर नू खैरो बरकत दा महकर ते मरकज बना देवे, कुरान दे नाल वाबस्ता हो जाओ। मैं जेड़ी बात पढ़े गोशगुजार कर रहा वा, इमाम साहब दी बेटी कहदी अबू जी एक दिन च मैं कितनी कुरान की तिलावत करनी आ? 5 सपारियां दी। ओए मेरे बच्चों आदत बनाओ, कुरान पढ़ने वाले बन जाओ, कुरान पढ़िया करो, रोज रूटीन बनाओ। रूटीन की बनानी है कि सुबह साडी पहली डोज, पहली खुराक, नाश्ता रब दा कुरान होना चाहिए है। कभी नमाज पढ़ के फरमाइशा ना करया करो बीवी अगे ऐ लिया, तुहाडा नाश्ता रब दा कुरान होना चाहिए है। कौन कहता बीवी कुरान नहीं पढ़ती? कौन कहता बच्चे कुरान नहीं पढ़ते? तू कुरान खोलते सही, पढ़ते सही, तेरी बीवी नू देख के तेरे तू रंग चढ़ेगा, तेरे बच्चियों नू देख के तेरे तू रंग चढ़ेगा। जब तू ही कुरान की तिलावत नहीं करेगा ते तेरी बीवी किंज करेगी, तेरे बच्चियां ते रंग किए चढ़ेगा। मैं फिर आखिर पे एक ही गुजारिश करांगा, यार कुरान नाल जुड़ जाओ, कुरान नाल वाबस्ता हो जाओ। मैं अब्दुल्ला इब्ने अदरीस रहमहुल्लाह दे बारे पढ़े है। दुनिया तू जा रहे ने ते आखिरी लम्हात ने, बेटी आ गई ते अखां विचों आंसू जारी ने। धीआं ते तुहानू पता है फिर धीआं ही होंदियां ने। हौसला हार दिता बेटी ने। बाप कहने लगा बेटी क्यों रो रही है? अबू जी लगता है तुसी जा रहे हो, जुदाई देने वाले हो। फरमाया बेटी रोना नहीं, बेटी मैं तेरा बाप हाँ, रोना नहीं, परेशान नहीं होना। इस घर के अंदर अल्लाह की तरफों रहमतां ते बरकतां दा नुज़ूल हुंदा रहेगा। ऐ मेरी बेटी एक घर वो घर जिस घर के अंदर
میں 4000 دفعہ قرآن نو مکمل کیتا ہے یار کوئی تیری زندگی دے اندر ایک بھی قرآن مکمل ہوئے ہے کہ تو بسم اللہ دی بات شروع کیتا ہوئے تے قرآن پڑھتا پڑھتا تو بناس تک پہنچ گیا ہوئے 4000 دفعہ قرآن بیٹی میں اس گھر دے اندر مکمل کیتا ہے تے مینوں اپنے رب تے امید ہے میرا رب انجی خیرات تے برکتاں دا نزول کردا ہی رہے گا بس یار جڑ جاؤ وابستہ ہو جاؤ قرآن دے نال یہ موضوع ایڈا طویل ہے میں میرا تو جی کردا سی میں بیان کرا ہوں میرے شیخین بیٹھے نے میرا جی نہیں کردا کہ میں گل نو پھر سے انشاءاللہ یہ تفصیل تواڈے گوش گزار کراں گا اللہ انہوں اپنی بارگاہ وچ قبول فرمائے نجات دا ذریعہ بنائے